عبداللہ بن مسعود کہنے نے اللہ دے نبی دوسری نشانی کیویں؟ آپ نے فرمایا دوئی نشانی ایویں اپنے گھرانوں آباد کرنگے تے خدا دے گھرانوں ویران، اپنے گھرانوں آباد کرنگے خدا دے گھرانوں ویران کرنگے۔ اج ویکھ لو کرکٹ دے میدان آباد نے، والی بال دے میدان آباد نے، ہاکی تے فٹ بال دے میدان آباد نے، داندانی دوڑ دے میدان آباد نے، گھوڑیاں دے مقابلیاں دی دوڑاں دے میدان آباد نے، کتیاں دیاں لڑائیاں دے میدان آباد نے، کبڈی دے میدان آباد نے۔ اگر ویران نے تے میرے رب دے گھر ویران نے۔ کسے جگہ تے مجرا ہو جائے، لوکاں دے کھلون دی جگہ بھی نہیں ملنی، لیکن آج مسجد دیاں دریاں، مسجد دیاں قالینا ہر آن والے نو حسرت دی نظر نال پیاں ویکھ دیاں نے کہ شاید اے ہی آ جاوے تے اپنی جبین نو خدا دے سامنے جھکا کے کہے سبحان ربی الاعلی۔ آج مسجد دے تاکاں تے الماریاں دے اندر پے وے قرآن، ہر آن والے نو حسرت دی نظر نال پہ دیکھ دینے کہ شاید اے ہی آوے تے سانو سینے نال لاوے تے اکھاں تے رکھ کے تے چم کے تے قرآن دی تلاوت کرے۔ میرے ویرا، میرے بچیا، میرے بزرگا، آج اپنے گھر آباد کرن دی فکر ہر بندے نو ہے، لیکن مسجد دے آباد کرن دی فکر کوئی نہیں۔ میرے ویرا تے بچیا تے بزرگا، آج مسجد دے اندر لوگ نماز پڑھن نہیں جاندے، کسے نو کہہ دے بھی یہ نہ نماز پڑھیا کر، وہ کہندا مولوی صاحب میں توانوں تکا کے تے نہیں پڑھنی نہ، میں اپنی پڑھنی ہے تسی اپنی پڑھو۔ تے کئیاں نو میں ملنا وا کہ آکھیا جائے نماز پڑھو، کہندے کپڑے ناپاکن، جسم ناپاک کیویں آئیے؟ میں کہیا تو اللہ دے گھر دا بوا جے کھل گئے ہیں، تیرے کپڑے تے بدن کیویں پاک ہون؟ آ وضو کر خانہ خدا دے اندر آؤ تے سجدہ کر کے کہنا سبحان ربی الاعلی۔ اللہ تیرے کپڑیاں نو بھی پاک فرماوے گا، تیرے بدن نو بھی